الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرنا سی سارے ٹھیک ٹھاک ہو۔ تے اپنا بہت ہی ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے 5 وجے دا ہو گیا جے، تے تساں میرا پچھلا ولاگ ویکھیا ہونا اے، جیہدے چ میں وکھایا سی جیہڑا نا کل وی بدل وسدا رہیا تے اج وی جیہڑا نا صبح توں لے کے دوپہری تک بدل وسدا رہیا۔ تے ہن جیہڑا جے نا بدل تے رک گیا جے، تے موسم وی اگے تھوڑا بہتا صاف ہویا ہا جے، بڑا جیہڑا نا فیر بدل بن گئے جے۔ تے ہن اسی جیہڑا نا مجھاں دیاں دھاراں پئے کڈھدے جے، تے تایا ابو ہوری جیہڑا نا لگے جے پٹھے وڈھن پانی چوں۔ ساریاں پٹھیاں چ پانی کھلوتیا جے، تے تھوڑا پانی نہیں، واہوا وڈا پانی کھلوتیا۔ چیک کرو جی، ایہہ جیہڑا جے نا، ایہہ آلا کیارا وی گندال کر چھڑیا جے، تے ادھر ساری تہانوں پتہ مونجی لگ گئی اے۔ تے ادھر چیک کرو، تایا ابو ہوری جیہڑا نا پٹھے پئے وڈھدے نیں پانی چ۔ جیہڑا نا ہن جیہڑیاں مجھاں رہ گئیاں نیں، اوہ چونے آں فٹافٹ، کم مکن۔ لو جی، ہن فٹافٹ مجھاں چونے آں، کم مکن۔ لو جی، پٹھے لے آندے جے، جیہڑا نا اج واسطے پٹھے ہو گئے نیں، بس ایہہ صبح واسطے، جیہڑا نا صبح واسطے ہن کل ہی وڈھاں گے۔ تے ادھر چیک کرو، جیہڑا نا دھپ وی نکل آئی جے۔ تے جیہڑا نا دو دناں بعد دھپ نکلی جے۔ تے چیک کرو ادھر جیہڑا نا ویو، ادھر بدل جے تے ادھر جیہڑا نا دھپ نکلی جے ماڑی ماڑی۔ تے مجھاں نوں اک واری پٹھیاں دی پائی ہا جے، تے جیہڑا نا مجھاں کھا گئیاں نیں۔ تے ہن جیہڑا نا شہاب صاحب لگیا جے مجھاں نوں پانی ڈاہن۔ تے اساں جیہڑا نا دھاراں شاراں کڈھ کے دودھی صاحب نوں دودھ دے آئے آں۔ تے ہن جیہڑا نا مجھاں نوں پانی ڈاہ کے تے فیر جیہڑا نا انہاں نوں پانے نیں پٹھے۔ ایہہ ساریاں مجھاں نوں پانی ڈاہ چھڑیا جے۔ تے ہن ادھر احمد صاحب پان لگے جے مجھاں نوں پٹھے۔ کی وجہ؟ کی وجہ؟ پٹھیاں تے بڑن، ہیں؟ کی وجہ؟ ساریاں مجھاں نوں پٹھے پے گئے جے، تے ہن جیہڑا نا پاپا جا کے پٹھے پئے وڈھدے جے، تے اسی جیہڑا نا ہن پٹھے چک کے لیاؤنے آں، کیونکہ ریڑھی تے تے آؤنے نہیں، کیونکہ تہانوں پتہ اوتھے پانی کھلوتیا پٹھیاں چ۔ تے ہن اسی جیہڑا نا چک کے لیاؤنے آں پٹھے، تے لیا کے ایتھے دھرنے آں۔ تے ہن جیہڑا نا پٹھے آ جیہڑے وڈھنے آ پئے، صبح واسطے پئے وڈھنے آ۔ جی پٹھے لے آندے جے، تے ہن جیہڑا نا پاپا ہوری کترن لگے جے، تے ہن فٹافٹ کترنے آ پٹھے۔ لو جی، نیکسٹ ڈے جے، ٹائم جیہڑا جے صبح صبح دا 5 دا پیا ہوندا جے، تے نماز پڑھی جے صبح صبح دی، تے ڈیرے آ گئے جے۔ تے چیک کرو، مجھاں دے تھلے ایہہ گوہا شوہا کھلریا وے، تے گوہا وی ایہہ اکٹھا کرنا اے تے مجھاں دیاں دھاراں وی ایہہ کڈھنیاں نیں۔ تے جیہڑا دو مجھاں چو لئیاں نیں، باقی مجھاں ایہہ چونیاں نیں، ہن اوہ وی چونے آں، فٹافٹ کم کرنے آں۔ تے چیک کرو موسم جیہڑا نا اج تیجا دیہاڑا جے بدل دا ای جے، تے ماڑیاں ماڑیاں جیہڑیاں جیہڑا نا پھواڑے آ جنج وجدا ہوندا نا، انج دیاں کنیاں جیہڑیاں نیں ڈیندیاں نیں پئیاں، بالکل بریک بریک۔ ہن چونے آں پہلاں فٹافٹ مجھاں، کم مکا کے چون والا، تے فیر جیہڑا گوہا اکٹھا کر کے تے سٹنے آں۔ لو جی، جیہڑیاں مجھاں چونیاں سی میں چو لئیاں جے۔ فیر دودھی صاحب آ گئے نیں۔ ہن جیہڑا نا پاپا دودھ مندے نیں، فیر چلنے آں دودھی صاحب نوں دودھ دین۔ تے اک تے دو جیہڑا نا مجھاں رہ گئیاں نیں، اک مجھ تے اک گاں۔ تے چرن جیہڑا نا دودھ مندیاں نوں اسی جیہڑا نا کرنے آں گوہا اکٹھا۔ چلو۔ لو جی، دودھی صاحب نوں دودھ وی دے آئے جے، جیہڑا نا گوہا وی اکٹھا کر چھڑیا جے۔ ساری صاف صفائی کیتی جے اک واری، تے مانجا کونی مارن لگے، کیونکہ فیر اتوں بدل بنے آ، جے فیر وس گیا فیر جیہڑا نا انج ای تھلے حال ہو جانا۔ ہن جیہڑا نا ایہہ گوہا فٹافٹ سٹنے آں تے کم کرنے آں۔ چیک کرو جی، اسی گوہا پئے سٹدے جے، ادھر احمد جیہڑا جے اوہ پٹھے پان لگا جے۔ لو جی، جیہڑا نا ساڈیاں مجھاں نوں وی پٹھے پے گئے جے، تے جیہڑا نا ادھر چیک کرو، اپنی نیلی گھوڑی وی پئی کھاندی جے، تے پراں اپنا نکا وچھیرا راجا وی پٹھے پیا کھاندا اے۔ تے مجنوں ادھر اپنا اوہ کھلوتے آ جی۔ پرلی سائیڈ توں میں گوہا سٹیا جے، ادھروں احمد صاحب سٹن لگے نیں۔ میں لیاؤن لگا ہن پٹھے چک کے، پاپا ہور ٹر گئے نیں پٹھے وڈھن، اسی جیہڑا نا پٹھے اوتھے چک چک کے لیاؤنے آں۔ چیک کرو جی، ایہہ سارا رپھڑ کرنا پے رہیا بدل دی وجہ توں، نہیں تے سارے پٹھے اکو واری ریڑھی تے لد کے لے آنے۔ چیک کرو جی، جیہڑے اسی پٹھے لیاندے جے نا، اوہ ہن احمد صاحب جیہڑا جے نا کترن لگے جی۔ ٹوکے نوں تیل لان لگے جے، چھیتی گھسے نا۔ ہن پہلاں تد تے پٹھے کترن لگے جے، کیونکہ ایتھوں تھاں ویہلا کرنا اے تے اگوں پٹھے لیا کے دھرنے نیں۔ تے پٹھے لیاؤنا، چیک کرو، سارے کپڑے وی گلے ہو گئے نیں۔ بس جیہڑا نا بدل دی وجہ توں کم سارا کرنا اوکھا ہو گیا وے، تے جیہڑا نا کپڑے وی گلے، ہر تھاں گل ای گل، اندراں چ وی گل، تے جیہڑا نا ہن پٹھے وی گلے، چک کے لیاؤ، کپڑے وی گلے۔ جیہڑا نا اجے وی ماڑیاں ماڑیاں کنیاں لگیاں نیں۔ تے ہن جیہڑا نا پٹھے جیہڑے چک لیاؤنے نیں نا، ہن ای صبح صبح وڈھ لئیے تاکہ شامی وڈھنے نہ پین۔ ہن فٹافٹ جیہڑا نا پٹھے چک کے لیاؤنے آں اسی، تے نالوں نال پٹھے احمد صاحب کتری ہوندے نیں، کم کرنے آں فٹافٹ۔ چیک کرو جی، دو واریاں دے پٹھے کتر چھڑے جے، تے ہن جیہڑا نا اگوں تیجی واری جو وے لیا کے دھرن لگے جے۔ اسی پٹھے لیا کے دھرنے آں، تے ادھر چیک کرو، احمد صاحب ڈاہن لگے جے ہن جیہڑا نا مجھاں نوں پانی۔ پہلاں ادھر چیک کرو، نکیاں کٹیاں نوں پئے ڈاہندے جے دابڑے نال، کیونکہ ایہناں نوں اوزی توں نہیں ڈاہی دا۔ ایہناں نوں ڈاہ کے تے فیر جیہڑا نا وڈیاں مجھاں نوں ڈاہن دے۔ چھ، چھ، چھ۔ چیک کرو جی، جیہڑا نا پٹھے کتر وی چھڑے جے دو واریاں دے، اگوں دو واریاں دے لے وی آئے جے، تے باقی سارا کم ہو گیا جے، مجھاں نوں پانی وی ڈاہیا گیا، تے جیہڑا ماڑیاں ماڑیاں کنیاں فیر لگیاں نیں، تے باقی جیہڑا نہا کے کپڑے پا لئے نیں۔ تے ہن جیہڑا نا چیک کرو صحیح، جیہڑا نا ودھیا تیار ہو گئے، ہن ٹر چلے آں گھر، ٹائم 9:30 دا ہو گیا جے۔ کہ جیہڑا نا بدل دی وجہ توں کم کرنا ذرا جیہڑا نا اوکھا ہویا اے، کوئی نہیں، کم تے کرنا ای ہوندا اے۔ تے ایہہ جیہڑا نا بدل جیہڑا نا دسے نیں جیہڑا نا پورا ہفتہ، تے ویکھو ہن کی بندا اے۔ باقی ایہہ سی اپنا اج دا ولاگ، تے ہن میرا دل ایس ولاگ دا ایتھے کرنی اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ نا پسند اے تاں تہاڈی مہربانی کر چھوڑ، جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ اللہ حافظ، ملنے آں اگلے ولاگ دے نال۔